اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلی ونسلم علی رسولہ الکریم الذی روحہ نسخۃ الاحدیۃ فی اللاہوت قلبہ خزانۃ الحی الذی لا یموت طاؤس الکبریاء وحمام الجبروت جسدہ صورۃ مان الملک والملکوت الذی هو فلق صبح انوار الوحدانیہ وطلعت شمس الاسرار ربانیہ وبہجت قمر الحقائق سمدانیہ وطور تجلیت الاحسانیہ وعرش حضرت الحضرات رحمانیہ ان مولدہ محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سر فی سر مستور بے سر لے سر لا یعلم عالم ولا یدرک مدرک ولا یعقل العاقلون سبحان ربک رب العزت عما یصفون قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بآواز بلند درود پاک پڑھو چا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ عزیزان محترم، آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا پیارا تے میٹھا فرمان سماعت فرماؤ کہ اپنے سینے کو مدینہ بناؤ۔ ذخائر محمدیہ کتاب دا نام ہے، صفحہ نمبر 322 دے اوتے حدیث پاک موجود ہے۔ قال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کل الاعمال منها مقبول ومردود الا صلاة علی فانها مقبول غیر مردودی۔ رجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، انسان نیکی دے جتنے کام بھی کریں دے، اللہ دے محبوب دی رضا دے واسطے نیکی دا کوئی کام کریں دے، کچھ کام ایہو جے ہوندے جنہیں کو اللہ تعالی قبول کر گندے، کچھ کام ایہو جے ہوندے جنہیں کو اللہ تعالی قبول نہیں کریں دا، پر لجپال نبی نے فرمائے ایک کام ایہو جیا ہے جیڑا انسان کریں دے اللہ تعالیٰ اون کام کو ہر حال وچ قبول کریں دے۔ پوچھا گیا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم او عمل کیا ہے؟ لجپال نبی نے فرمایا الا صلاۃ علیہ، او کم ہے میں محمد دی ذات تے درود پاک پڑھنا۔ لجپال نبی نے فرمایا کہ اللہ تعالیٰ دی مرضی ہے تہاڈا نیکی دا کوئی کم قبول کرے یا نہ کرے، اے بے نیاز دی مرضی ہے، لیکن لجپال نبی نے فرمایا درود پاک ہر حالت دے وچ قبول کرے نہ راندے۔ رب کائنات جس ٹائم بھی کوئی شخص لجپال نبی دی ذات دے اوتے درود پاک پڑھ دے، اللہ تعالیٰ اوندا درود پاک پڑھن ہر حال دے وچ قبول کریں دے۔ تے صاحبو اس واسطے میں عرض کرنا رانا کہ جس وقت بھی لجپال نبی، منٹھار نبی، زہرا دے بابا حسنین کریمین دے نانا دی ذات اقدس مبارکہ تے درود و سلام پڑھن دا موقع ملے، ول مونجے تھی کہ نہ پڑھیا کرو، گج وج تے پڑھیا کرو تے ٹھر ٹھر تے پڑھیا کرو۔ ہن عزیزان محترم حدیث پاک میں سنا دیتی ہے، ہن جی میں با آواز بلند سبحان اللہ علیہ ہوئے ایویں اونچی آواز نال پڑھ گنو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا محبوب رب العالمین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین۔ مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم۔ یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد سعودہ بزرگ توئی قصہ مختصر۔ یا رسول اللہ انظر حالنا یا سیدی، یا حبیب اللہ اسمع قالنا یا سیدی، اننی فی بحر یم مغرق یا سیدی، خذ یدی سائل لنا اشکالنا یا سیدی، خدایا بحق بنی فاطمہ کہ بر قولہی ما کنی خاتمہ، اگر دا وطن رد کنی ور قبول منو دست دامان آل رسول۔ حمد و صلات
آقا دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس مبارکہ تے درود و سلام پڑھن دے بعد دعا ہے خالق کے کائنات، مالک کے کائنات، رازق کے کائنات آج دی جمعۃ المبارک دی حاضری اپنی بلند بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ رب کائنات تمہارے دل دے اندر، میرے دل دے اندر اپنی محبت، اپنے پیارے نبی دی محبت، پنجتن پاک دی محبت، صحابہ دی محبت، ہر ولی دی محبت نصیب فرماوے۔ عزیزان محترم، سونے رب دا سونا احسان کہ رب کائنات نے ایک مرتبہ ولا اپنا تے اپنے میٹھے محبوب دا فرمانے مبارک سنن تے سناون دی توفیق عطا فرمائیے۔ دعا کرے سو کہ میں جتنا دیر بھی گفتگو کراں رب کائنات آل نبی اولاد علی دے توسل دے نال میں کو حق تے سچ بیان کرن دی توفیق عطا فرماوے۔ آپ حضرات کو حق تے سچ سن کے اس دے اوتے عمل کرن دی توفیق عطا فرماوے، عمل کر کے یاد کریندے ہوئے دین دے جذبے دے نال دوجے تک پہنچاون دی توفیق عطا فرماوے۔ عزیزان محترم، الحمدللہ ثم الحمدللہ، پچھلے جمعۃ المبارک دے اوتے عظمت والدین، ابا تے ابے دا مقام کیا ہے، آپ حضرات نے بڑی محبت، بڑے شوق دے نال سماعت فرمائی ہے گفتگو، لیکن وہ موضوع مکمل کہنا تھیا ہا انشاءاللہ این جمعے دے اوتے اس موضوع کو مکمل کرے سوں، والی انشاءاللہ رمضان المبارک دی برکت دے مبارک سماعت فرمے سوں، توجہ نال سماعت فرمے سو انشاءاللہ جی میں تمہاری توجہ ہو سے میں کچھ بولن دی چاہ ساوے سے تو کو سنن دی چاہ ساوے سے ایک باری ولا پیار نال آکھو سبحان اللہ۔ جو عاشق رسول نے اپنی والدہ دے بارے، اپنے ماں پیو دے بارے بڑی محبت تے بڑی پیار علی گال کیتی ہے، او سماعت فرماؤ تے اپنے سینے کو مدینہ بناؤ۔ جو عاشق رسول نے آکھے ایڈیاں کوڑیاں جگتے چھاواں لبدیاں نہیں، ایڈیاں کوڑیاں جگتے چھاواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار جے ماواں لبدیاں نہیں، ہائے ٹر جاون ایک وار جے ماواں لبدیاں نہیں۔ میرے نال رل کے پڑھ لو، ایڈیاں کوڑیاں جگتے چھاواں لبدیاں نہیں، ایڈیاں کوڑیاں جگتے چھاواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار جے ماواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار جے ماواں لبدیاں نہیں۔ کہیے سبحان اللہ۔ مندہ منہ چوں بول جے نکلے ٹوک دیاں، چنگی مانی تھا تو ماما روک دیاں، چنگی مانی تھا تو ماما روک دیاں، مفت چ ایڈیاں نیک سلاواں لبدیاں نہیں، مفت چ ایڈیاں نیک سلاواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار جے ماواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار جے ماواں لبدیاں نہیں۔ کم تینوں ایک آکھاں دوستا کر جاویں، ماں دے مرن تو پہلا پہلا مر جاویں، آکھو سبحان اللہ۔ کم تینوں ایک آکھاں دوستا کر جاویں، ماں دے مرن تو پہلا پہلا مر جاویں، جگ اتے پھر مرن نو تھاواں لبدیاں نہیں، جگ اتے پھر مرن نو جاواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار جے ماواں لبدیاں نہیں، ایڈیاں کوڑیاں جگتے چھاواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار جے ماواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار جے ماواں لبدیاں نہیں۔ عزیزان محترم، او جی آیا مبارکہ دوران خطبہ تلاوت کرن دا شرف حاصل کیتم،
اس آیہ مبارکہ دے بارے تھوڑی جی گفتگو سماعت فرماؤ ول انشاءاللہ بقیہ گفتگو جڑی رہ گئی ہے عظمت والدین دے اوتے او سماعت فرمیسو تے انشاءاللہ سینہ مدینہ بنوے سے میں آپ حضرات دے سامنے خالق کائنات مالک کائنات رازق کائنات دی لاریب کتاب بے عیب کتاب سپارہ نمبر 13 سورت نمبر 14 سورت ابراہیم دا رکوع نمبر 6 تے آیت نمبر 41 دا کچھ حصہ پڑھن دا شرف حاصل کیتم جو خالق کائنات مالک کائنات رازق کائنات نے اپنی لاریب کتاب بے عیب کتاب کے اندر ارشاد فرمایا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. ایندا ترجمہ بن دے کہ اے اساڈے رب اے اساڈے مالک اے اساڈے خالق اساڈی بھی بخشش فرما اساڈے ماں پیو دی بھی بخشش فرما سارے مومنین دی بھی بخشش فرما یوم یقوم الحساب مولا جدن حساب دا دیوار ہوے مالک مولا جدن قیامت دا دیوار ہوے نا قیامت دا دیوار اساڈی بخشش فرما چھوڑی اساڈے ماں پیو دی بخشش بھی فرما چھوڑی اور مولا جڑے سارے مومنین ہیں جڑے تیری منن والے ہیں تیرے محبوب دی منن والے ہیں مولا انہیں دی بخشش فرماوی قیامت علی دیوار مہربانی کری احسان کری. کچھ دوستوں نے اے گفتگو سماعت فرمائی ہوئی ہے لیکن مزید سماعت فرما جنسو تاکہ سینہ مدینہ بنوے سے عزیزان محترم کہیں مکتبہ فکر دے نال تعلق رکھن والا ہوئے سنی ہوئے دیوبندی ہوئے وہابی ہوئے اہل تشیع ہوئے جی ویلے نماز پڑھ دے نا نماز دے اخیرے چ دعا ضرور منگ دے کہ مالک و مولا ہون عزیزان محترم ایک قانون ملدا پے ایک ضابطہ حیات ملدا پے کہ با ادب رب دے سامنے پیش تھی وہ رب دے سامنے پیش تھی کہ دوہیں گھٹنے ٹکا بو دوہیں گوڑے وچھاتے ادب دے نال ہاتھ رکھ کے ول رب دی بارگاہ چرچ کرو مولا میری بخشش فرما میرے اماں تے ابے دی بخشش فرما مولا سارے مومنین دی بخشش فرما. ہن عزیزان محترم ہر مکتبہ فکر دے نال تعلق رکھن والا اے دعا ضرور منگ دے. ہن آؤ دے سے اے دعا منگی کہے کیرے موقع دے اوتے منگی ہے انشاءاللہ سماعت فرمے سو ابتدائی گفتگو ہے کوشش کرے سا کہ تو کو سمجھ ضرور آوے سے. لجپال نبی نے فرمایا جی ویلے رب کائنات میں کو معراج کرائے معراج دی رات جی ویلے میں اللہ مکانے کو کراس کیتے جی ویلے میں 7 آسمانے کو کراس کیتے لجپال نبی نے فرمایا ہن جبریل میرے نال ہے ہن میں سفر کرنا پیا. لجپال نبی فرمانے جی ویلے میں 7واں آسمان تے پگا نا میں 7ویں آسمان تے ڈٹھے کہ ایک مقدس بہت پیارا مقام ہے فرشتے اوندا طواف کریں دے پین. میں جبریل کنے پوچھے جبریل اے فرشتے کیری شے دا طواف کریں دے پین اے مقام کیڑا ہے فرشتے دے سردار حضرت جبرائیل امین نے عرض کی یا رسول اللہ اے فرشتے جڑے مقام دا طواف کریں دے پہنا ای مقام دا نا ہے بیت معمور اے فرشتے دا کعبہ ہے جی میں دنیا دے اتے مسلمانے دا کعبہ ہے توارے انتے دا کعبہ ہے کلمہ گو ہے جڑے کلمہ گو ہیں جی میں انہیں دا کعبہ ہے او کعبے والی سائڈ تے اپنا چہرہ کر کے عبادت کریں دے ای میں اے 7 آسمانے دے اتے فرشتے دا کعبہ ہے فرشتے ایتھا عبادت اور ریاضات کریں دے. لجپال نبی نے فرمایا ٹھیک ہے جبریل میں کو سمجھ آ گئی. واللجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمیندر میں ڈٹھے کہ بیت معمور فرشتے دے کعبے دے نال ہے چٹی داڑھی والے بزرگ بیٹھے انہیں دا چہرہ ایویں چمکدا پے جویں 24 دا چندر چمکدا پیا ہوئے. حضرت جبرائیل تیرے میرے لجپال نبی دے نال ہیں. لجپال نبی نے حضرت جبریل کو ول فرمایا جبریل اے کون ہے. ہن کچھ لوگ اعتراض کردے ہیں صحیح تسا دے محمد کو علم غیب ہے توارا جڑا نبی ہے وہ علم غیب رکھیں دے جی ویلے توارا نبی علم غیب رکھیں دے وال جبریل کرے کو پوچھدا پیا ہا سوال تے پیدا تھیندے نا میں کہ اگر ایہا گال ہے لجپال نبی نے جبریل کے نے پوچھے تے تو لجپال نبی دے علم غیب دے اوتے اعتراض کریندا پئی اللہ تعالی دے علم غیب وچ کوئی بندہ شک کر سکدے جیڑا بندہ اللہ تعالی دے علم غیب وچ شک کرے دار اسلام تو خارج ہے. لیکن رب کائنات دی لاریب کتاب اٹھا کے دیکھ جی ویلے حضرت موسیٰ دا فرعون دے نال مناظرہ تھیا تے فرعون دے جڑے چمچے کڑچھاں انہاں نے جی ویلے اپنے تلہر سٹے انہاں دے تلہر جناب والا نانگ بن گئے تے حضرت موسیٰ نے عرض کیتی مولا میں کیا کراں میرے رب نے فرمایا موسیٰ دیکھا تیرے ہاتھ دے وچ کیا ہے. ہن میرے رب کو پتہ کہنا ہا جیرا رب عالم الغیب ہے ہر شاید کو جان دے علم غیب جیرا رب دے علم غیب دے اتے اعتراض کرے دائرہ اسلام تو خارج ہے. حضرت موسیٰ دے ہاتھ دے وچ
آساہا تلہڑا، لیکن والی میرے رب نے پوچھے موسیٰ تیرے ہاتھ دے وچ کیا ہے؟ رب دا پوچھنی حکمت ہے، جبریل کہنے تیرے میرے لجپال نبی دا پوچھنی ایک حکمت ہے، کی حکمت کو یا خدا جان دے یا ول مصطفیٰ جان دے۔ لجپال نبی نے جبریل کہنے پوچھا جبریل اے نورانی چہرے والا کون ہے؟ حضرت جبریل نے عرض کی سونا اے تمہارا دادا ابراہیم ہے، اے تمہارا جد امجد اور حضرت ابراہیم کون ہیں؟ 70,000 نبیوں دا پیو ہے، 70,000 نبیوں دا پیو ہے حضرت ابراہیم، تیرے میرے لجپال نبی دا دادا ہے۔ جو لجپال نبی کو پتہ چلے نا میرا دادا حضرت ابراہیم ہے، لجپال نبی با ادب دادے ابراہیم دے نزدیک گئے تے آکھے نے دادا جان السلام علیکم۔ لجپال نبی فرمیندے میرے دادے سے سلام دا سونا جواب دیتا، ول میں کڈا جو دعائی وی دتیاں، دعائی دے وردے بعد میرے نال حال حوالے کیتا۔ ہن لجپال نبی فرمیندے جی ویلے میں واپس آون پیا نا میرے دادے ابراہیم میں کو آکھے میرا پتر محمد تے کوئی کم آکھا کرے سی، میں عرض کیتی دادا جان آپ تو حکم سے رکھی تے۔ لجپال نبی فرمانے جی ویلے میں آمن پیا نا میرے دادے ابراہیم میں کو آکھے جی ویلے اپنے اونٹے کنے منجے نا اپنے اونٹے کو ون کے میں ابراہیم دا سلام چڑے وی یا تیرے میرے کنے سلام ہوندا پہ 70,000 نبیوں دے پیو دا۔ اگر کئی کنے ایم این اے ایم پی اے کئی سردار دا سلام آ ونجے اون دی موج بن ویندی ہے، تو تے میں مقدر والے نہیں سے ساکو 70,000 نبیوں دے پیو نے سلام بھیجے، 70,000 نبیوں دے پیو نے آکھے میٹھا محمد جی ویلے اپنی امت کنے منجے نا دنیا تے ون کے اپنی امت کو میں ابراہیم دا سلام دے می۔ ہن اے دعا 70,000 نبیوں دے پیو نے منگی ہے۔ حضرت ابراہیم نے بیت معمور دے ٹیک لاتے فرشتے دے کعبے دے نال بیٹھ کے حضرت ابراہیم نے دعا واسطے ہاتھ اٹھائے مالک مولا میری بخشش فرما، میرے امت ابے دی بخشش فرما، سارے مومنین دی بخشش فرما مولا جدن قیامت دا ڈیمار ہوے۔ ہن عزیزان محترم حضرت ابراہیم جڑا 70,000 نبیوں دا پیو ہے کیا ان دی بخشش دے وچ کوئی شک کر سکدے؟ ان دی امت ابے دی بخشش دے وچ کوئی شک جرا شک کرے وہ آؤٹ آف رینج اسلام ہے۔ لیکن حضرت ابراہیم نے 7 آسمانے دے اتے بیت معمور دے نال بہ کے دعا واسطے ہاتھ اٹھا کے اشارہ دے دیتا کہ میرے پتر محمد دے امتیو اپنی بخشے دی دعائی کریں دے روائے تے امت ابے دی بخشے دی دعائی کریں دے روائے۔ ٹھیک ہے نا عزیزان محترم، ہن خود سوچ گئے امت ابے دا مقام کیا ہے، امت ابے دی فضیلت کتنا ہے۔ اول محبت علی گال سماعت فرماؤ تے اپنے سینے کو مدینہ بناؤ، سمجھ جانی پہ پیار نال ول سبحان اللہ علیہ۔ بابا فرید پاک پتن علی سرکار جن کو گنجے شکر علیہ رحمت لقب تو یاد کیتا ویندے، ایک مرتبہ آپ دی والدہ نے آپ کو صدایا، میرا پوتر دے نزدیک تھیا۔ حضرت بابا فرید پاک پتن علی سرکار اما دے نزدیک تھے۔ آپ دی والدہ محترمہ نے فرمایا پوتر میں تے کو 2 سال کھیر پلائے۔ کتنا سال کھیر پلائے؟ 2 سال۔ پوتر میں تے کو جڈانی کھیر پلائے با وضو تھی کے پلائے، کدیں بے وضو کہنا ہوندی ہم وضو کریں دی ہم تے کو کھیر پلیندی ہم۔ بابا فرید پاک پتن علی سرکار دی گردن جھک گئی تے گل مک گئی۔ آپ نے عرض کی تھی اما جان میں ہی اج تک ول تہجد قضا کہلی کی تھی، اگر تو میں کو کھیر وضو کر کے پلیندی رہ گئی ہے میں ہی تہجد قضا نہیں کیتی۔ جی ویلے بابے فرید نے گال کیتی نا تے آپ دی اما نے فرمایا پوترے تیرا کمال نہیں تیری ماں دے کھیر دا کمال ہے، اے تیرا کمال نہیں تو باقاعدگی نال تہجد تو ادا کرندا رہ گئی، اے تیری ماں دے کھیر دا کمال ہے، تے کو جڈانی کھیر پلیندی رہ گئی قرآن دی تلاوت کرندی رہ گئی۔ ہن عزیزان محترم جی ویلے ماما پتر کو کھیر پلیندے ہن قرآن دی تلاوت کریندے ہن، خدا دی قسم یا غوث اعظم پیدا تھیندا ہا یا حضور معین الدین چشتی دیاں جوان پیدا تھیندا ہا یا شاہ رکن عالم جی ہستی پیدا تھیندی ہے یا ول حضرت بہاؤالدین ذکریہ جا جوان پیدا تھیندا ہا۔ ٹھیک ہے نا عزیزان محترم، یہی وہ مائیں ہیں جن کی گود میں اسلام پلتا ہے۔ عزیزان محترم تیرے میرے لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ روایت کریں کہ لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے نماز عشاء ادا کی تھی۔ نماز عشاء ادا کر کے لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم محو خواب تھی گئے۔ لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نیندر کرن واسطے چارپائی دے اوتے لیٹ گئے اور حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرمیندے کہ لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی ویلے نیندر کے بیدار تھے نا لجپال نبی مسکراندے پے ہن۔ لجپال نبی جناب والا لجپال نبی دے چہرے دے اوتے مسکراہٹ ہے۔ حضرت عائشہ نے عرض کی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم خیر ہے اج مسکراندے پے تمہارے چہرے دے اوتے مسکراہٹ ہے، ہن الے سو تے سڑے سا۔ لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا عائشہ
میں خواب دیدا پیا ہم میں خواب دے وچ رب دی جنت کو دیدا پیا ہم رب دی جنت کو دیکھن واسطے میں جنت دے وچ داخل تھی گیا یا رسول اللہ ولا کیا تھے لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا عائشہ جی ویلے میں جنت دے وچ داخل تھیا نا میں جنت دے وچ ایک قاری قرآن دی آواز سنیے جڑا قرآن پڑھدا پیا ہا ڈاڈا سونا پڑھدا پیا ہا ڈاڈا چنگا پڑھدا پیا ہا یار ایمانداری نال دسا جن دی تلاوت کو نبیاں دا سلطان سونا آکھے ان دی تلاوت دا کمال کیا ہو سے اج اگر استاد شاگرد دی تلاوت سن گنے شاگرد دے اوتے فخر محسوس کریں دے کہ اتنا مجمع دے وچ میرا شاگرد ڈاڈا قرآن پڑھدا پیا ہا یار اوندا مقام کہے جن دے قرآن دی تعریف نبیوں دے سلطان نے کیتی ہے جدا قرآن سن کے لجپال نبی ڈردے پے ہن لجپال نبی نے فرمایا عائشہ او قاری قرآن ڈاڈا سونا قرآن پڑھدا پیا ہا ڈاڈا چنگا قرآن پڑھدا پیا ہا لجپال نبی نے فرمایا عائشہ ول میں کچھ فرشتے کو سجے فرشتے میرے کنے حاضر تھے میں فرشتے کنے پوچھے اے فرشتو ایک کیڑا جوان ہے جڑا قرآن دی تلاوت کرندا پہ فرشتے عرض کیتی یا رسول اللہ اے تواڈا صحابی نعمان بن حارثہ ہے نعمان بن حارثہ ہے قرآن دی تلاوت کرندا پہ لجپال نبی نے فرمایا جڑا اما تے ابے دی خدمت کرندا رب اون دے اوتے کرم ایویں کرندا رب لجپال نبی نے فرمایا نعمان بن حارثہ اما تے ابے دا بڑا خدمت گزار رہا اللہ تعالی نے ان دی خدمت قبول کر گئی تے دیکھو مرن دے بعد ہی جنت دے وچ قرآن پڑھدا پے تے عزیزان محترم خود سوچ گن کہ جڑا اما تے ابے دا ادب احترام کرن دے رب انہیں کو مقام کتنا عطا کریں دے رب انہیں کو فضیلت تے مرتبہ کتنا عطا کریں دے اور عزیزان محترم او سونی جی حدیث مبارکہ سماعت فرماؤ تے اپنے سینے کو مدینہ بناؤ سمجھ جاندی پہ تے پیار نال سبحان اللہ اللہ عزیزان محترم اگر کہیں شخص دے اوتے غربت دا دور ہووے اوندا بچپن ہی غربت دے وچ گزر گیا ہووے اوندا لڑکپن بھی غربت دے وچ گزر گیا ہووے اور جناب والا اون دی جوانی بھی غربت دے وچ گزردی پی ہوئے سویر دی ہوئے تے شام دی نہ ہوئے شام دی ہوئے تے سویر دی نہ ہوئے ہن عزیزان محترم در در تے دھکے دھوڑے کھا کے شام کو گھر ولدا آیا ہوئے اور جناب والا ول اون دی عین جوانی دے وچ اوندا اگر اما تے ابا فوت تھی ونجے ول رب اون دے کرم چا کرے اون کو دولت ہی مل ونجے اون کو سرمایہ ہی مل ونجے پیسے دی ریل پیل تھی ونجے رب اون کو ڈاڈا سرمایہ دے دے وے ول کونے دے وچ بیٹھ کے روندا ضرور ہے کاش اج اما زندہ ہوے ہا روندے کاش اج ابا زندہ ہوے ہا دیکھے ہا کہ میرے پتر کو رنگ کیویں لگیا پے دیکھے ہا میرے اما تے ابا میں کو دیکھے ضرور ہا کہ اسا دا اوہ پتر جڑا غربت دے وچ دھکے دھوڑے کھاندا ہا اج رب نے اون دے اوتے کرم نوازی کر دتی ہے ان دے اوتے پیسے دے بھی ریل پیل ہے سب کو جندے کنے ہے اگر ان کو رویندا پی ہوندے اما تے ابے دی یاد رویندی پی ہوندی ہے ٹھیک ہے نا عزیزان محترم میں تو پہلے پلیٹ فارم سیدھا کرنا تھا کہ تو گال دی سمجھ آ منجے ان حدیث مبارکہ سماعت فرماؤ تے اپنے سینے کو مدینہ بناؤ امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ واللیل دی زلفیں والے نبی والضحیٰ دے چہرے والے نبی نے فاران دی چوٹے دے اوتے کھڑ کے جی میں لوگوں کو دعوت دیتی لجپال نبی نے فرمایا لوگو خدا کو من گنو میں محمد خدا دا نبی ہاں میرے اوتے کلمہ پڑھ گنو میرا ایمان میرے اوتے ایمان گنو تے کلمہ پڑھ گنو جہنم دی باہ کے نے بچ ویسو جڑے خوش نصیب ہن لجپال نبی دے نوکر بندے رہ گئے لجپال نبی دے خادم بندے رہ گئے تے رب دی کرم نوازی کو جناب والا حاصل کرنے دے رہ گئے ہن عزیزان محترم ابو جہل اینڈ ابو لہب کمپنی پریشان ہے کہ سارے محمد کو منندے پن ہولے ہولے محمد علی سیٹ تے تو دے ویندن ہن عزیزان محترم ایک مرتبہ ابو جہل تے ابو لہب تے اوندے چمچے کڑچے کٹھے تھی کہ لجپال نبی کے نے آمنن لجپال نبی کو آ کے حضرت محمد ساری گال سن گن تو نبوت دا اعلان کر گئی دی اور تو ساری گال سن اسا تیری گال سن سو تو ساری من اسا تیری منے سو لجپال نبی نے فرمایا کیا آکھنا چاہنے وے انہیں کہ گالی میں کدی کدی تو سارے خدا دی عبادت کر گی دا کر اسا تیرے خدا دی عبادت کر گندے راسو مشترکہ تھی کہ کھاتا چلیں دے سے تو سارے خدا دے بارے گال نہ کیتی کر اسا تیرے خدا دے بارے گال نہ کرے سو جی میں لجپال نبی نے گال سنی لجپال نبی دی اکھ دے وچ ہاں جی ایویں نکتے جی میں سامن دا بادل برستے لجپال نبی نے بے نیاز علی سائڈ تے چہرہ کر کے عرض کی تھی مالک مولا دیکھ اے میرے رشتہ دار اے میرے ہمسائے آئے ودن مولا تیرا تے میرا رشتہ چھڑواون آئے ودن مالک مولا میں تیری محبت دے وچ اپنے چاچے کو بھی جواب دیندا پیا مولا میں کو اننے دی ضرورت نہیں میں کو تیری ضرورت ہے رہ وچ آواز آئی میرا یار محمد اگر میرے آنکھے دے نال تو اپنا خیش قبیلہ چھڑیندا پئی ول میں رب وعدہ کرے نہ پیا کہ تیرا جیرا امتی جتنا عبادت کرے سے جی ویلے تک تیرا حبدار کہنا بن سے میں اون دی
عبادت قبول کہہ نہ کرے سا جی ویلے تیرے نال محبت کہہ نہ کرے سا میں ان دی ریاضت قبول کہہ نہ کرے سا ہن عزیزان محترم لجپال نبی تبلیغ کرے نے پن لوگ جوک در جوک لجپال نبی دا کلمہ پڑھ دے پن کئی ویلے حضرت ابو بکر جیاں جوان لجپال نبی دا نوکر بن دے کئی ویلے حضرت عمر فاروق جیاں جوان لجپال نبی دا خادم بن دے ہن عزیزان محترم المختصر مکے دے وچ وی تیرے میرے لجپال نبی دی نبوت دی بھل بھل مدینے دے وچ وی لجپال نبی دی نبوت دی بھل بھل ہے ہن عزیزان محترم لجپال نبی منٹھار نبی ایک مرتبہ منبر تے جلوہ فرماتے ہیں لجپال نبی نے ڈٹھے جلیل القدر صحابہ حضرت ابو بکر جیاں جوان بھی تیرے میرے لجپال نبی دے سامنے موجود ہے حضرت عمر حضرت عثمان غنی حضرت علی المرتضی حضرت انس حضرت بلال حضرت سیدنا سلمان فارسی حضرت انس رضی اللہ تعالی عنہ جلیل القدر صحابہ لجپال نبی دے سامنے موجود ہیں لجپال نبی دے ایک اشارے دے اوتے گردن کٹاون واسطے تیار ہیں لجپال نبی نے جویں چارے پاسے اپنے غلامے کو ڈٹھا لجپال نبی دی اکھ دے وچوں اچانک ہنج ایویں نکتے جویں سامن دا بادل برس دے صحابہ نے جویں ڈٹھا لجپال نبی دی اکھ دے وچوں ہنج نکل دے پن صحابہ نے عرض کیتی یا رسول اللہ کیا گال ہے کیا وجہ ہے تیری اکھ دے وچوں ہنج نکل دے پن سونا اگر کہیں نے گستاخی کیتی ہے سا حکم دے اوندا گاٹا لہا دے سو اگر کہیں نے کوئی گال کیتے سا حکم دے ہونے تورے کنے پیش کریں دے سے جیری لجپال نبی نے گال کیتی ہے کلیجے دے اندر ٹھڈ پے گئی ہے لجپال نبی نے فرمایا صحابہ کہیں میرے نال کوئی زیادتی کہیں نہیں کیتی کہیں میرے نال کوئی ظلم و ستم نہیں کہیں نہیں کیتا کہیں میرا دل نہیں کہیں نہیں دکھایا یا رسول اللہ والا روندے کو پے وے لجپال نبی نے فرمایا صحابہ اج میں کو اپنی اماں آمنہ یاد آ گئی ہے اج میں کو میری اماں یاد آ گئی کاش میری اماں ہووے ہاں دیکھے ہاں کہ میرے پتر محمد دے چارے پاسوں غلام ہیں میری اماں ہووے ہاں میرا ابا ہووے ہاں دیکھے ہاں کہ حضرت ابو بکر دیاں جوان میرا خادم بنیا بیٹھے صحابہ روندا ہی واسطے پیا کہ میں کو اج اماں دی یاد آ گئی ہے اتھیں آج کے رسول اللہ کے رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفا ماما دیا صحابہ روندا ہی واسطے پیا کہ میں کو میرے اماں تے ابا یاد آ گئے عزیزان محترم اگر حیات انہاں دی قدر کیتا کرو اگر حیات انہاں دی عزت کیتا کرو خدا دی قسم اماں تے ابے دی عزت کرن تہاڈا کم ہو سے ول دنیا دے وچ عزت دا تاج پاون رب العالمین دا کم ہو سے او عزیزان محترم اگلی گل بھی سماعت فرما گنو تاکہ تیرے کلیجے دے اندر ٹھنڈ پے ونجے عزیزان محترم نماز عید دا ڈیمار ہے لوگ جوک در جوک نماز عید ادا کرن ویندے پن لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے نماز عید دی تیاری کیتی لجپال نبی جی ویلے عید دی نماز پڑھاون واسطے اپنے گھروں باہر نکلن ہن لجپال نبی ٹردے ٹردے ویندن لجپال نبی نے ڈٹھے رستے دے وچ ایک بچہ ہے جندی 10 یا 11 سال دی عمر ہے زارو قطار روندا پے ہوندی اکھ دے وچوں ہنج نکل دے پن لجپال نبی نے جی ویلے ڈٹھا معصوم بچہ ہے زارو قطار روندا پے لجپال نبی اون بچے والی سائیڈ تے ٹر پے ایڈو لوگ انتظار کرندے پن تے لجپال نبی آمن ہا آ کے عید نماز پڑھاویں ہا لیکن صدقے ونجا زہرا دا بابا تیری شان دے اوتے لجپال نبی اون معصوم بچے دے نزدیک ویندن لجپال نبی اون بچے کو ون کے دے دین بچہ زارو قطار روندا پے لجپال نبی نے فرمایا بچہ کیوں روندا پئی رو دیا تے سونا دنیا دے اندر میرا کوئی کہہ نہیں جی ویلے بچے نے گال سنی لجپال نبی نے بچے کو سینے نال لاتا لجپال نبی نے سینے نال لا کے فرمایا بچہ ہے گال والا نہ کری دنیا دے اندر جندا کوئی کہہ نہیں ہوندا میں محمد جو ہاں گناہگار بولے ہے کون اب ہمارا تو بولے محمد کہ ہم کس لیے ہیں اگر ان کو مدفن میں آنا ہے حاکم تو زندہ خدا کی قسم کس لیے ہیں لجپال نبی نے فرمایا نہ رو نہ ڈسا کیا وجہ ہے رو کے عرض کہ یا رسول اللہ اے نبیوں دا سلطان اے حسین دا نانا کاش اج میری اما زندہ ہووے ہا میرے والد دے وچ کنگھی دیوے ہا میری اما زندہ ہووے ہا میری اکھی دے وچ سرما پواوے ہا میری اما زندہ ہووے ہا میرے کو سونے سونے کپڑے پواوے ہا میری اما زندہ ہووے ہا میری تیاری کراوے ہا ول میرا ابا زندہ ہووے ہا اپنے ابے دا ہاتھ پکڑ کے اپنے ابے دے رلے منجا ہاں عید نماز ادا کراں ہاں میرا ابا زندہ ہووے ہا تے میرے کو مونڈے تے چاوے ہا تے میرے کو عید نماز پڑھواوے ہا ایڈو بچہ گال کریندا پہ لجپال نبی زارو قطار روندے پھر ایڈو مخلوق خدا انتظار کریں دی پی ہے کہ حسین دا نانا آوے آ کے عید نماز پڑھاوے پر لجپال نبی 10 سال 11 سال دے بچے دی گفتگو سن کے زارو قطار روندے پھر جی والے بچے نے گال کی کہ میری اما ہووے ہا میں کو سرما پواوے ہا لجپال نبی کو اپنی اما یاد آ گئی ہے جی والے بچے نے گال کی کہ میری اما میں کو کپڑے پواوے ہا لجپال نبی کو اپنی اما یاد آ گئی ہے ہن عزیزان محترم بچہ بھی زارو قطار روندا پہ
تیرے میرے لجپال نبی بھی زارو قطار روندے پین جی میرے بچہ رو رو کے گالی کر کے چپ تھی گیا. لجپال نبی نے بچے کو سینے نہ لاتا. لجپال نبی نے فرمایا بچہ مونجھا نہ تھی میں ان عزیزان محترم آباد رہو شاد رہو جملہ سمجھ آوے تا بول گی نہیں جاتے تمہاری مرضی ہے جی میں آنکھ کھولا ہی میں بولی جی میں بولن دا حق ہوئے. لجپال نبی نے بچے کو سینے نہ لاتا. لجپال نبی نے فرمایا بچہ مونجھا نہ تھی اج دو بعد حسین تیرا بھرا ہے زہرا تیری بہن ہے عائشہ تیری اماں ہے میں مصطفیٰ تیرا ابا ہاں. مونجھا نہ تھی یہ گال ولا نہ کر. لجپال نبی ان بچے دا ہاتھ پکڑ کے اپنے گھر گن گئے. لجپال نبی نے ان کو سونے سونے کپڑے پوائن. ہن عزیزان محترم لجپال نبی دا انگل ہے او بچہ اپنے ہاتھ دے وچ لجپال نبی دی انگل گھن کے ٹردا پے تے دل دے وچ آدا پے یارو اج یتیم بنن دی چاسنی آ گئی اج مسکین بنن دی چاسنی آ گئی. کوئی اپنے پیو دے ہاتھ چھت پا کے ٹردا پے کوئی چاچے دے ہاتھ چھت پا کے ویندا پے. اے بچہ نبی دا سلطان ہاتھ پکڑ کے نبی دی نال عید نماز ادا کریندا پے. لجپال نبی نے بچے دے سر تے ہاتھ رکھ کے کہ لوگو سن گنو دنیا دے اندر جندا کوئی کہہ نہیں اوندا وارث نبی دا سلطان ہے اوندا وارث زہرا دا بابا ہے. ان عزیزان محترم پوچھو نہ کہنے جنہ تے امے تے ابا حیات کہنی جنہ دا امہ تے ابا دنیا تو ٹر گئے نا انہیں کہنے پوچھ کہ انہیں جناب والا گھر دی کنڈیشن کیا نظر دیے. عزیزان محترم حضرت موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام رب کائنات دے جلیل القدر نبی ہن رب دے نال گفتگو کرندے ہن ہم کلام تھیندے ہن. ایک مرتبہ حضرت موسیٰ جی ملے کوئے تور تے چڑھن پے نا میرے رب نے فرمایا موسیٰ پہلے جوتیاں پا کے آمدا ہمیں ہن جوتیاں لہا کے آ. مالک مولا ان دی وجہ کیا ہے میرے رب نے فرمایا موسیٰ تیری ماں جڑی تیرے واسطے دعا کریندی او ٹر گئی ماں دی دعا ہے تے تو جُتی سمیت کوئی تور تے آمندہ ہمیں. ہن خود سوچ کے ماں دی دعا ہے جرا نبی کو جُتی سمیت کوئی تور تے گھر ویندی ہے. یارو اسا کیا سوچ کے اما دی بے عزتی کرندے سے اسا کیا سوچ کے اما تے ابے کو جناب والا لیفٹ نیچے دینے دے. دنیا مکافات عمل ہے میرا بچہ میرا بزرگ میرا بھرا جی میں اما تے ابے نال کرے سی میں تیرے نال ہی تھی سے. ایک نوجوان دی شادی جو تھی نا اور رن دے آکھے لگ کے جناب والا اپنی ماں کو جناب والا اتھوں جا تے پجایا جتھاں اما تے ابا جی میں یتیم خانہ ہوندے نا ایویں بھی جناب والا کوئی جگہ بنی پی ہوندی ہے جتھا بندے اپنے والدین کو چھوڑ کے آویندے نا. وہ اپنی بڈھی ماں کو چھوڑ کے آئے 20 سال ہوندی ماں اتھا گزریندی رہ گئی ہے. 20 سال دے بعد جی میرے ماں دی جناب والا سا اوکھت ہے نا تے ماں جی میرے تڑپن تے پھڑکن پئی ہے تے ماں نے جناب والا مالک کو آکھیا میرے پتر کو کال کرو ہاں جی میرے پتر ہے نا تے پتر جی میرے کمرے دے وچ گئے ون کے ڈٹھس کے گرمی ہے کمرے دے وچ پکھا ہے پر پکھا چلدا کہنا پیا ہا. ہن ماں اپنے پتر کو سینے نال لا کے دے میرا بچہ یہ کمرے دے وچ پکھا تے لوا چھوڑے ہاں اما تے 20 سال ایویں گزار دتن تے 20 سال دے اندر اندر کیوں نہیں آکھیا رو کے دی پتر میں تے جیویں کیویں گزار کے ویندی پئیاں کچھ دیوارے بعد تیری اولاد تے کوئی تھا چھوڑن ہم سے میں تے گرمی دے وچ گزار کے ویندی پیا میرا پتر گرمی دے وچ نہ گزارے. پتر اپنے واسطے پکھے دا بندوبست کر گھن اوے او ماں جڑی بچے دا اتنا خیال کرے جندی جناب والا ساری زندگی دعاواں کریں دے گزر ونجے جی ویلے اون ماں کو پتر دھکے دیندا اسے ماں دا دل دکھدا تے ہوسے جی ویلے اون ماں کو پتر آدا اسے اما گھر چھوڑ کے چلی من. عزیزان محترم درد بھرے لہجے دے نال اے گفتگو کرنی پوندی ہے. 15-20 سال پچھتے منجو تے صحیح 7 پتر ہوندے ہن ہکا ماں پلیندی ہے اج 7 پتریں گنے ایک ماں نہیں پلدی. بڑا آدھے کہ تو اپنے کھاتے چ پا چھوٹا آدھے تو اپنے کھاتے چ پا اے ویسو قبری تے لکشن خبری ناراض تے بیٹھے ہوئے بھلا ناراض چیزوں میں حجہ بدے سے منبر سارے نال تقاضا کریں دے میرا چان پیو سدیندی جی ویلے سرویساں تے پتہ چل سے ابا ہوندا کہ ہے انہیں دی قدر کیتا کر انہیں دی عزت کیتا کر جنہاں نے انہاں دی عزت کیتی ہے او ٹردے زمین تے ودے ہوندے انہاں دا چرچا آسمان تھی لا پیا ہوندا. ہن عزیزان محترم وقت ایک ولی ہیں جنہ دا نام ہے جناب والا حضرت علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ تعالی علیہ. وقت بہت بڑے ولی ہیں. آپ ایک واقعہ پیش کریں دن کہ حضرت موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام ملک انطاکیہ تو سفر کر کے ملک شام والی سائڈ تے ویندے پہ ہن پیدل سفر کرندے پہ ہن. آپ سفر کرندے ایک مقام تو آپ تو گزر تھیا تھکاوٹ دی وجہ تو حضرت موسیٰ نے رب دی بارگاہ وچ عرض کی تھی مالک و مولا میں تیرا نبی ہاں
سفر دی وجہ تو میں کو تھکاوٹ تھی گئی ہے، لہذا کوئی مہربانی کرے ہاں سواری دا بندوبست کرے ہاں، سواری آوے ہاں میں کو گھن کے چلی ونجے ہاں۔ میرے رب نے فرمایا موسیٰ سامنے پہاڑ نظر دا پہ جے ہاں مولا نظر دا پہ، میرے رب نے فرمایا ای پہاڑ دے تلے میرے ایک ولی بیٹھے، میرے ولی کو ون کے آکھن تیرا کام ہو سے سواری عطا کرن میرے ولی دا کام ہو سے۔ ہن عزیزان محترم وقت نبی ہے کہندی سائڈ تو ٹردا پہ ولی دی سائڈ تے اے سن گے نبوت دا رتبہ زیادہ ہے، ولایت دا رتبہ کم ہے۔ حضرت موسیٰ ولی علی سائد جو ٹردے پین نبی دا جڑا کم ہوندے امت واسطے راہ عمل ہوندے۔ اللہ تعالیٰ نے کئی ویلے حضرت موسیٰ کو حضرت خضر کے نے بھیجا، کئی ویلے حضرت موسیٰ کو اپنے ولی کے نے بھیجا، گویا حضرت موسیٰ ولی علی سائد تے ٹور کے اشارہ دیندے پن لوگو جویں مشکل آمنے اللہ دے ولی کے نے گیا کرو، اللہ دے ولی کے نے منجن موسیٰ دی سنت ہے۔ ہن حضرت موسیٰ علیہ السلام فرمانے جویں میں گیا نا میں ڈٹھے پہاڑ دے تلے ایک نورانی چہرے والا بزرگ بیٹھے، گردن جھکائی بیٹھے، گل مکائی بیٹھے۔ حضرت موسیٰ فرماندے میں اون دے نال گیا، میں کہ السلام علیکم، وہاں کہ وعلیکم السلام یا کلیم اللہ، اے اللہ دا نبی یا موسیٰ تیرے کیا حال ہیں؟ حضرت موسیٰ فرمیندے میرے دل دے اندر خیال پیدا تھے اے میں کو نہیں جاندا، میں ہی کو نہیں جاندا، میں ہی دے نال سلام کیتے، اے میرا نا ہی جان دے، ان دی وجہ کیا ہے؟ حضرت موسیٰ فرمیندے میں حالے سوچیندا پیا ہم او ولی بول کے دے قبلہ کیا ہے میں تمہارا نا نہیں جاندا، جائے رب نے تو کو بھیجے ہوں تمہارا نا ہی دسا چھوڑے، جائے رب نے تو کو بھیجے تمہارا نا ہی دسا چھوڑے۔ ہن عزیزان محترم حضرت موسیٰ فرمیندے میں جناب والا اٹھائی بہ گیا۔ ہن عزیزان محترم حضرت موسیٰ فرمیندے جی میں اون دے نال بیٹھا نا اون بزرگ نے اکھ بند کیتی، اکھ بند کر کے عبادات و ریاضات کرن پہ گیا، الٹی ہی چال چلتے ہیں، دیوان گان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے، تیرا میرا دیدار تھی دے اکھ کھول کے، جڑے اللہ دے مقرب بندے ہوئے نا اکھ بند کریں دے تو انہیں کو دیدار تھی دے۔ ہن عزیزان محترم حضرت موسیٰ فرمیندے اتھا کوئی آبادی کہنی، اتھا کوئی علاقہ ہی کہنی، اتھا کوئی گھر ہی کہنی، ہن اے سواری دا بندوبست کیویں کرے سے، سواری کیویں آوے سے؟ حضرت موسیٰ فرمیندے میں سوچیندا پیا ہم اتنا اللہ دا ولی بول پیا، حضرت موسیٰ کو کہنے خدا دا نبی کیا گال ہے، کوئی مسئلہ کہنی آبادی کہنی، کوئی مسئلہ کہنی علاقہ کہنی، تو کو سواری دی ضرورت ہے نا، میں تے تو کو سواری منگوا دے سا۔ اس واسطے لجپال نبی نے فرمایا جڑا مومن ہوے نا مومن دی فراست کے نے ڈریا کرو، لجپال نبی نے فرمایا تسا اکھ دی نور نال دے دے وے، مومن اللہ دے نور دے نال دے دے۔ ٹھیک ہے نا عزیزان محترم، حضرت موسیٰ فرمایا اے گال کر کے جوان دا پتر بلا عبادت کرن پہ گیا، کچھ دیر ذکر و اذکار کریندا رہ گیا، ول تھوڑی دیر دے بعد میں کو عرض کرنے اے خدا دا نبی سواری آ منجے؟ حضرت موسیٰ نے فرمایا ہاں ہاں آ منجے۔ حضرت موسیٰ سے فرمیندے میں ڈٹھے اپنی اکھی دے نال جوان دے پتنی میں بدل تے ایک ٹکڑا ویندا پیا، بدل دے ٹکڑے کو اشارہ کیتے تلے آ۔ حضرت موسیٰ فرمیندے بدل دا ٹکڑا جی میں تلے آیا نا اتے بدل دا ٹکڑا تلے آ کے گھوڑا بن گیا، تلے آ کے کیا بن گیا؟ گھوڑا بن گیا۔ حضرت موسیٰ سے فرمیندن ہونو اللہ دا ولی میں کو آدھا پہ اے خدا دا نبی سواری آ گئی ہے لہذا سفر کرو تے منجو۔ حضرت موسیٰ فرمیندن میں کو باہن بھول گیا، میں اندے کنے پوچھے پہلے دسا سے یہ مقام تے کو کتھوں ملے؟ صدقے منجا تاری سبحان اللہ تے کمزور بندہ نہ بولے متا کشا تھی پوے، جب رب نے بولن دی طاقت دی تو بندہ بولے سبحان اللہ۔ ہن حضرت موسیٰ فرمیندن میں کو باہن بھول گیا، میں ان جوان کے نے پوچھا دسات سے چوکھی رات عبادت کریندا رہ گئی، کتنا چلے کریندا رہ گئی، کتنا ریاستیاں کریندا رہ گئی؟ جڑا جوان دے پتر نے جواب دیتے کلیجے دے اندر ٹھنڈ پہ گئی ہے، رو کیا دے خدا دے نبی نہ میری راتیں دے جگراتے دا کمال ہے، نہ میری عبادت دا کمال ہے، نہ میری ریاضت دا کمال ہے۔ حضرت موسیٰ نے فرمایا بلا مقام کتھوں ملی؟ رو کیا دے خدا دے نبی 20 سال اما دی خدمت کریندا رہ گیا، 20 سال اما دی خدمت کریندا رہ گیا، جن دی وجہ تو رب نے اے مقام عطا کیتے۔ حضرت موسیٰ نے فرمایا کی میں رو کیا دیکھ جی میں جوان تھیا ہم نا این میری جوانی ہے، جوانی دا شباب ہا، میری بوڑھڑی اما ہی بیمار تھی گئی ہے، عرض کریں دے کہ اے خدا دا نبی 20 سال اما دی خدمت کرندا رہ گیا، 20 سال جرا کچھ اما آدھی رہ گئی، میں اما دی منیندا رہ گیا۔ حضرت موسیٰ نے فرمایا ولا کیا تھے ہن اللہ تے میں تو کو سناواں۔ رو کہ حضرت موسیٰ کو عرض کرنے کی بلا 20 سال اما دی خدمت کرندا رہ گیا تے انی وجہ تو میں کوئی مقام اے مرتبہ تے فضیلت ملی ہے۔ حضرت موسیٰ نے فرمایا ولد سامے حکیم خدمت کرندا رہ گئی، آدھے قبلہ جی میری جوانی ہے این
سے بابا جب چڑھتی جوانی ہے میری بڈڑی اما بیمار تھی گئی ہے میں 20 سال اما دی خدمت کریندا رہ گیا جی میں اما آدھی رہ گئی ہے میں اوے کریندا رہ گیا حضرت موسیٰ کو عرض کرنے قبلہ 20 سال دے بعد جی میرے اما دا وقت اخیر آیا اما نے میں کو فرمایا میرے بچڑا میرے نزدیک تھیا میں ہاں ہن رو کیا تے میں اما دے نزدیک تھیا اما نے میں کو سینے نال لاتا سینے نال لا کے دعا واسطے ہاتھ اٹھائن رب دی بارگاہ چل کیتے مالک و مولا 20 سال جی میں آدھی رہ گئی ہاں اوے ایک کریندا رہ گئے مالک و مولا تیرے کنے کوئی مال نہیں منگدی تیرے کنے سرمایہ نہیں منگدی مولا میری ہکا دعا ہے اے 20 سال منیندا رہ گئے میں جی ویلے اکھ بند کر کے ویساں ای کو دعاواں دیون والا کوئی کہنا ہو سے ایندے کنے خدمت کراون والا کوئی کہنا ہو سے مولا 20 سال میری منیندا رہ گئے جی ویلے میں اکھ بند کر کے ونجاں بل جی ویلے تک زندہ رہے مولا 20 سال اے میری منیندا رہ گئے بل ساری زندگی تو ایندی منیندا رامی رو کے عرض کرنے خدا دا نبی اما دی دعا ہے اون دی مار کے لا اج تک جیڑی بھی گال کریندا میں گال کریندا پیوندا میرا رب فوراً قبول کریں دے حضرت موسیٰ فرمیندے میں اون دی کاند ٹھپ کے میں یوں کو دعا دے کے ٹر پیا حضرت موسیٰ فرمیندے جی میں کوہ طور تے گیا میری رب دے نال ملاقات تھی ہے میں رب کو عرض کیتی مالک مولا میں نبی ہاں او ولی ہے تے میں کو دے کے کیوں بھیجے میرے رب نے فرمایا موسیٰ آمن والے لوگوں کو سامنا چاہنا کہ جڑے میرے ولی ہو میں انہاں کے مدد واسطے گیا کرو انہاں کو سجا کرو مالک مولا ایک اتنا مقام کیویں دتے میرے رب نے فرمایا موسیٰ اگر او بابا اے آکھیا مولا پورے آسمان کو تلے لہا دے میں رب اندے آنکھ دے نال پورے آسمان کو تلے لہا دے مہا موسیٰ میں اون بابے کو نہیں دیتا پیا میں تے اون دی بڈڑی ماں دی دعا کو دیتا پیا اون دی بڈڑی ماں دی دعا دے صدقے موسیٰ میں اون دی دعا قبول کیتی ہے ہن عزیزان محترم ایک گل سن کے سینے دے اندر جھاتی ضرور پاتا کرو میں بھی پیندا تساں بھی پاؤ ہر کہیں کو اپنا پتہ ہوندے جڑا کیتی کھڑا ہوندے بندے کو سارا پتہ ہوندے اگر اما تے ابے دا دل دکھیندے رہ گئے وے تے اج معافی مانگی رہے یارو جی ویلے اے اکھی نوٹ ویسے نا خدا دی قسم والا نرم نرم بسترے دے اوتے نیندری نیم دی جنہیں دے حیات انہیں دی قدر کیتا کرو اللہ رب العزت ساکھ کو اپنے والدین دی عزت انہیں دا ادب احترام کرن دی توفیق عطا فرماوے اما تے ابے دے نال سچی محبت تے پیار کرن دی توفیق عطا فرماوے